حلیمہ دا بیٹا فرماندا ہے میرے حضور بکریاں کو چھوڑ کے پتھر تے بہ گئے بکریاں چردیاں نے پیاں تھوڑی دیر تو بعد ایک پاسوں شیر چلدا چلدا بکریاں دی تاڑ چایا ہے جدو بکریاں دے قریب آیا تیوں دی نظر حضور تے پہ گئی اللہ سارے جھک گئے آئے ادھر بکریاں دی نظر شیر تے پہ گئی ڈر کے دوڑیاں دوڑیاں ادھر شیر دی نظر حضور تے پئی سوچے آئے حضور دے آؤں میں بکریاں نوں نقصان کیویں پہنچاواں سر جھکا کے دو مہیناں دا واپس چل گیا لیکن بکریاں ڈر کے دوڑ پیاں دوڑ دیاں دوڑ دیاں ایک بکری دوڑ دی اونے چھلانگ لگائی ہے ایک پتھر تے گری ہے ایک لت ٹوٹ گئی لنگڑے ہو گئی ہن لنگڑے چلدے چلدے کدھر ہو نہیں گئے میرے حضور دیا قدم جا گئے والا بکریاں نوں پتا ہے سونا نبی ہے جیڑا ہر مشکل نوں ٹال سکدا ہے جیڑا مصیبتاں دور کر سکدا ہے ایو لجپال نبی ہے او بکری میرے حضور دے نیڑے آئی اپنی آواز چزور نال کوئی گل پی کر دے مفسرین کرام فرمانے نے سرکانی نے علی المواہب دے اندر لکھے آئے مدارج النبوت دے اندر شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالی نے لکھے آئے اپنی آواز چاندی ہے سونے سہارا نہیں اور کوئی بوا نہیں جتے دادر سے ہو جائے جتے کرم ہو جائے لات ٹوٹی رہی میرے حضور دے اگے کیتی امالی مادا بیٹا فرماندا ہے میں ویکھ رہا ہوں میرے حضور نے بکری دے کول بیٹھ کے اپنا رحمت والا ہاتھ لگتے پھر آئے درد بھی ختم ہو گئی ہے لت بھی ٹھیک ہو گئی مالا اس واسطے کس نے کیا ہے کیڑے پاسے جاندے اے سارے سوالے سبحان اللہ تعالی ملی گئے ذرا محبت نہ رکھو سبحان اللہ سبحان اللہ کیڑے پاسے جاندے اے سارے سوالے جے محبوب تیرا دوارا نہ ہوندا کیویں کوئی سنبھلدا It's